نہ مال نال زندگی، نہ مال نال زندگی، نہ بال نال زندگی، نہ مال نال زندگی، نہ بال نال زندگی، ماپیاں دے نال ہے نہ ذال نال زندگی۔ زندگی تے موت دوویں جوگی کوئی چیز نہیں، خیال نال موت ہے، خیال نال زندگی۔ عزت جوگ رائے حق نواز صاحب، آدر جوگ پروہنیاں، رائے احمد خان کھرل دی لیہ تے چلن والے پنجابی پیاریاں نوں پنجاب لوک لہر ولوں جی آیاں نوں۔ مینوں فخر ہے کہ میرا تعلق اس مٹی نال ہے، اس جوہ نال ہے، اس زمین نال ہے، اس دیس نال ہے، جتھے بابا رائے احمد خان کھرل پیدا ہویا، جتھے جمیا، جتھے ٹریا پھریا، جتھے پڑھیا اور اخیری اوہنے اپنی جان وی قربان کر دتی۔ دوستو، تسی سارے دنیا دیاں تاریخاں پڑھ لوو، بڑے بڑے انقلاب آئے، بڑے بڑے انقلابی لیڈر آئے، لیکن پوری دنیا دی تاریخ وچ مینوں اک وی ایہو جیہا بندہ لبھ دیو جنے بابے دی عمر وچ، جنے 80 سال دی عمر وچ عملی جدوجہد کیتی تے اور لوکاں نوں لیڈ کیتا۔ مینوں تے پوری دنیا دی تاریخ وچ ایہہ جدوجہد کرن والا بندہ بابے توں علاوہ کوئی نظر اج تک نہیں آیا۔ میں انہاں نوں سرخ سلام پیش کردا۔ اور اج تسی ایہہ یاد رکھنا، 1857 دے وچ جدوں انگریز نے قبضہ کیتا، 18 دناں دے وچ دلی تے انہاں نے قبضہ کر لیا، لیکن ساڈے اس پورے پنجاب وچ 9.5 مہینے توں زیادہ جنگ رہی، جیہدی قیادت بابا ہوری کر رہے سن۔ انہاں نے نہیں انہاں نوں فتح کرن دتا۔ اور انگریز ادوں ہی آیا جدوں بابا جی شہید ہو گئے۔ میں انہاں دی عظمت نوں سلام پیش کرنا۔ میں اک ہور چیز، ساڈے پنجاب لوک لہر دے سرپرست، ہڑپے دے وسنیک جناب اے ڈی اعجاز صاحب جیہڑے فوت ہو چکے نیں، انہاں نے اسے علاقے دے وچ پھر کے کئی سالاں دے وچ اس جنگ آزادی دے ٹولے اکٹھے کیتے۔ فیر انہاں نے کال بلندی کتاب لکھی، جیہڑی اسی اپنی تنظیم ولوں کئی واری چھاپ چکے ہاں۔ میں اج انہاں نوں وی سلام پیش کردا کہ انگریزاں نے اپنے پٹھوآں کولوں ہمیشہ غلط تاریخ لکھائی، ساڈے ہیرو نوں باغی تے ڈکیت ظاہر کیتا۔ ایہہ سلام اس اے ڈی اعجاز نوں ہے۔ باقی مورخ، باقی تاریخ دان بعد دیاں گلاں نیں۔ ساریاں دی بیس اے ڈی اعجاز دی کتاب کال بلندی ہے، جنے ساڈے بابے نوں ہیرو قرار دتا اور ساڈی نویں نسل نوں دسیا۔ بابا ساڈا، اوہنوں سانوں اک علاقے چ قید نہیں کرنا چاہیدا۔ کسے اک قوم قبیلے دا بابا نہیں سی، بابا پورے پنجاب دا سی، بابا پورے برصغیر دا سی، بلکہ انج کہہ لو کہ بابا ہر مظلوم پوری دنیا دی آواز سی، جنے آخری تک اپنی جان دے کے لوکاں نوں دس دتا کہ ظالم کوئی وی آوے، جدوں وی آوے، تسی اپنی جدوجہد جاری رکھو۔ زندگی کنی کو لمی ہوندی ہے؟ دوستو، ساڈے کولوں 175 سال پہلے انگریز ساڈی زبان کھوہ لئی، اس واسطے پنجابی کھوہی کہ بابے ساڈے دی زبان پنجابی سی۔ انہاں نے سٹا کڈھیا سی کہ پنجابیاں کولوں پنجابی زبان کھوہ لو، ساڈی مزاحمت ختم ہو جائے گی۔ لیکن دکھ دی گل ہے، انگریز توں بعد جنے وی ساڈے حکمران ایتھے کاٹھے انگریز اج تک آئے اور اج تک بیٹھے نیں، انہاں نے اوہی انگریزاں دی گل رکھی اور پنجابی ساڈے تے لاگو نہ ہون دتی۔ تے میں اج منگ کردا اس اکٹھ دے موقع تے کہ بابے دی زبان سانوں واپس دیو، ساڈا پنجاب سانوں واپس دیو، جیہڑا پشاور توں لے کے دلی تک سی، دلی توں لے کے تبت تک سی، اوہ بابے دا پنجاب ہے۔ بابا ساڈا اج وی ہیرو ہے، کل وی رہے گا، قیامت تک، جدوں تک پنجابی ماواں اپنے اور کڑیاں جمدیاں رہن گیاں، پنجاب تے پنجابی زندہ رہے گا، بابے دا ناں ہمیشہ زندہ رہے گا۔ دوستو، میں اخیر وچ اک دو منگ کرنا چاہنا اس اکٹھ دے وچ کہ بابے دا کم تے بہت عظیم سی، پر فیر وی اوہناں دی خاطر سانوں ساہیوال یونیورسٹی دا ناں رائے احمد خان کھرل یونیورسٹی رکھنا چاہیدا اے۔ اوہی ساڈا ہیرو سی۔ اج اس برکلے دی یادگار ساہیوال وچ بہت وڈی اے، ساڈے بابے دی یادگار اوتھے نہیں۔ کنی شرم دی گل اے، اس برکلے نالوں 10 گنا وڈی یادگار ساڈے اوہ محکوم حکمرانو، تسی سن لو، جیہڑے انگریز دے اجے پٹھو او، اجے وی غیرت کرو، اس بابے دی یادگار اس برکلے نالوں 10 گنا وڈی بننی چاہیدی اے۔ تیسری منگ میں کرنا کہ ساڈے نصاب وچ ساڈے ہیرو دا سبق کوئی نہیں۔ بابے احمد خان کھرل نوں نصاب وچ شامل کیتا جائے اور اوہناں دے نصاب چ اوہناں دی حیاتی، اوہناں دی جدوجہد نوں پڑھایا جائے۔ تے آخری گل ایہہ وے کہ پنجابی نوں قومی تے ساڈی سرکاری زبان بنایا جائے۔ ایہدے لئی محنت تے سر دی لوڑ ہوندی اے۔ تے سانوں چاہیدا اے بابے دا اوہی آخری پیغام جیہڑا اوہناں ساتھیاں نوں دتا سی کہ تسی جدوجہد جاری رکھنا۔ ایہہ کم سوکھا نہیں۔ میں اپنے ہی اس شعر تے گل ختم کردا، حق نہیں دا ہاواں نال، کھوہ لو اپنیاں باہواں نال۔